خدمت کرو تے ددھ پیو۔ ٹک ٹکا تے گلاں دی چس بنا دیا۔ لینی تاں مل ہوئی آ، بھاویں توں جیندی ہے۔ مل لیو، لے لینے، آ گئیاں۔ 1,30,000 بھریا، پھل کی دیکھا بنی گئی۔ پھل تینوں وکھائیساں۔ ہاں بھائی، میں تاں 12 کڈھ کے ویکھاں۔ پھل وی وکھائیساں۔ دا چلو خدمت کرو، نور خدا دا تہانوں دیواں۔ نہیں تے پھل دی ضرورت ہے اینوں، نور چاہیدا ہے نور نوں، اینوں پھل دی کیہڑی لوڑ ہے؟ ہاں، دل تو آپ ہی نور ہے، تینوں میں ہی تے نور دیونا ہے۔ شکر تہاڈے نور نال نور رلیا ہے۔ میں تاں بہوں نپیڑی، تھناں چوں کاشا دا پانی آ، ددھ کوئی نہ۔ نور نال نور رلیا تے ہتھ تے چھٹیندے ہی تے بیٹھے ہو۔ میرا تاں ہاں جی۔ ایہہ کیا آہندا پیا، پانی آمدا کھڑا؟ ادھر سردار دی سنی ہے، ساڈے گھروں لسی لوین آیا کھڑا۔ ایہہ تاں شکر کر جی، اج لیٹ آیا ہے، نہیں تے سگنل گل ہے، گل تے آپ رڑکن پیا ہوئی۔ ویسے گلا ہوئے یا چوکا ریٹ کا ریٹ۔ بہرحال تسی میرے نال نبڑو، میں کیا۔ تساں تے بھوئیں تے وچ نہیں آئے۔ او تیرا بانڈا ویلا تاں کوئی نہیں گیا۔ ایڈی پیندا نہیں جتنی گل۔ نہ بابا ساڈا سردار، اساں نہ ہوں آتا تو پا نہیں۔ اگے ہاں، کوئی ایڈی وڈی گھت تے کائی نہیں، بندہ اتوں ٹپ تے بھر لیندا۔ ٹھیک ہے، میں پچھے۔ میں پہلی وار تے لیندا، اگے ساڈے گھر۔ میری کرو، میری کرو، مرو۔ میں تہاڈی بھکھ کٹاں۔ میں تیری بھکھ کٹاں۔ ددھ نصیباں دے تینوں، میں تیرے جائیں نا، تیرے چتڑ نکل جا۔ ددھ دی انج دیساں۔ اچھا، اے جٹ بندہ، اے کوئی پاگل جیہا۔ تھن پاتے گاگر چ دیونا تے آپ گھر وگ جانا۔ نال میں کوئی نہ گیا، کٹی مٹی کھڑی کھمدی آئی، اونوں میں اوندا منہ پوجیا۔ ایہو کوئی ددھ دیندی ہے جو میں دو دھاراں ماریاں، تھن میل ہو گیا دیاں ناساں چوئی رکھیا۔ اور کملا ٹبر نہیں، ہک تھن چ دھاراں نہیں رکھدے، لو وڈا بنیا کھڑا۔ وڈا بننا نہ، توں لے بہنی آ۔ نہیں، مجھی نہیں لے۔ مجھی لے بہندیاں جیہڑیاں ہلکی۔ بدنامی نہ کر، او تہاڈیاں گائیں لیندیاں۔ مجھی لیندیاں جیہڑیاں لچے خون دیاں۔ ہن میرے کول رہے کرو۔ نہ، ہن میں کوئی تاں نقص میرا ہی ویکھو۔ ہن میں ہل پھالے دی نہ کرے چپارا، تیرے کول منجی ٹھوکی رکھاں۔ حالانکہ میں اگے جیہڑی انہاں دے کول ہن، دوپہری وی بیٹری بال تے چڈی ویکھنی پیندی ہے۔ اس کر انہاں دی آپ کڈیے، ہن ترے ترے پھیرے ددھ انہاں دے گھر مریندا۔ اس کیہڑے ددھ دے ویلے جاندی وانی سموسے ذرا۔ کملے جو آئے نے اندازہ لے لیا۔ انہاں روپیہ ہی بڑا۔ دھاراں لئیاں کر۔ اے میرا ددھ اندر گیا جنی جناب دی پپو طرح گلاں۔ تے سدھی ایڈیاں رڑکن والی تے کیڑیاں چڑھ ویندیاں۔ اس تے گئیاں چڑھنیاں، ربی کھڈ تے ریڑکا گھتی بیٹھی آ۔ تہاڈے گھر بھائی کھڈاں ہی بہوں ہن، کتھے ریڑکا پوے؟ ایڈی تھتی کائی نہیں۔ پہلیاں دھاراں تیرے منہ وچ ماریاں، مڑ کٹی لیرو کھڑی کھمدی۔ او دھاراں میں جان تے لینی ہاں۔ بھائی میرے کہے تھن نوں ساڑ تے نہیں۔ نہ۔ تساں ترے ہی چک گئے ہو، تہانوں کو پتہ ہے؟ نہ پیڑیا ساریاں میں ددھ ہک ہی چوا۔ اے تیرے پچھلے یاری باری نہیں کیتی، تاں تیریاں غوث دھاراں بند کیتیاں۔ او بھائی نبی راضی کرنا نے کرو تے بھاویں نہ کرو، میرا کم ہے تہانوں ددھ پورا دیونا۔ کوئی نہ، ہالی کی یدی نہیں ہوئی تے موڈھا رڑاٹ کے پچھلی گھڑی نہیں ہے۔ کرو کوئی ترلا۔ میں تاں رنگنا ہی ہے، ہور میں تہانوں کیا آکھاں، کیا حال ہے سوہنیو؟ سوہنیو، نصیبو دی دھی۔ لڑایا۔ توں مر جے میرے۔ تہاڈا حق بندا ہے کہ جھوٹے تے لائے ونجو، ڈاکٹر سدو۔ او تاں تہاڈا کم ہے نا، میں کلا پٹا تے کیویں گھڑیندی وتاں؟ میں تاں حیران ہاں، ہالی سنگی نہیں تے بھرا میرا ڈیوا لا تے اگے آیا۔ ایہہ تاں ملاں گلیندا بندہ جیہڑی تہاڈی کہانی جھٹاوے۔ ملے دا بیڑا بوڑنا، میرا آپ بھرا ملا۔